صبح ہوئی اما خدیجہ اٹھ کے برکہ بن نوفل کو لے آ گئی فرماتیاں بے برکہ اج رات میں بڑا عجیب خواب دیکھے آئی آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چاہ گیا کہ لوگاں مشرقی جو بھی جا رہی ہیں مغربی جو بھی جا رہی ہیں برکہ بن نوفل نے پرانیاں کتاباں کھول لئی آئی کدے کتاباں دے برکے بیخ دا کدے اما خدیجہ دا چہرہ بیخ دائیں کہنے لگا باجی خدیجہ آؤ یاد کر میں تینوں دس دارے آؤ اس مکے چک اللہ دا نبی آوے گا اما خدیجہ فرما دیا میں نے یاد ہے برکہ کہنے لگا باجی خدیجہ آؤ تیرے خواب دی تعبیر ہے میں ایک دن بیڑا تیرا آوے گا گودی تیری آوے گی بیچو رب دا نبی آوے گا کہ لوہاں مشرقی جو بھی جان گیا مغربی جو بھی جان گیا اما عائشہ صدیقہ فرما دیا میں حجرے چھ بیٹھ کے چرخہ پہ کتا تے میرے سامنے بیٹھ کے نبی پاک اپنی نالین پاک نو ٹانکے پہ لگا دینے تے اما عائشہ رو پہیاں تے عرض کی تھی ماں داغ دے نینا والے خدا دے عرشاں تے سانے جوڑے چڑھ جان والے آکھی پہ کر دیو جوڑے پاک تے جتی مبارک نو ٹانکے آپ کیوں لگا رہے ہو فرمایا عائشہ جے کل نو کو بادشاہ کھوے کہ میں ممبر تے بیٹھ کے بادشاہی کرنے والے رسول دی سنت پہ ادا کرنا اور سڑک دے کنارے بیٹھ کے جتیاں گنڈن والا موچی بھی اٹھ کے آنکھیں میں بھی محمد دی سنت پہ ادا کرنا میں تگڑیاں دا بھی رسولاں تے ماڑیاں دا بھی رسولاں اللہ نے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ ایک زندگی سارے واسطے نمونہ ہے پڑھا اس رسول دی زندگی تے قرآن بھائی واگرہ والے ہو انا واگرہ ہی ہے نا جی واگرہ ان گزارش ہے میرا خیال ہے میں کافی سالہ دے بعد آیا تھوڑی زیارت لی تے میرے واسطے تو سبحان اللہ بھی چوکی ساری جوڑ کے رکھی انہیں لگ پتا جانا جی میں تے پڑھ جانا تے تو سبحان اللہ بھی واپس ساری جوڑ کے رکھی ہوگی ساری منو دے دو میں نام لے جاؤں گا ایک کوشش بور کروں جی تو سائنج دی سبحان اللہ کہنی سی تے میں نے پہلے دس دے میں تو انہوں فون تے تقریر سنا دیندہ تو سبحان اللہ دا میسج کر دیندے میرا سفر باچ جاندہ کو لنگر شنگر ہے کہندے نے لنگر ہے تے سبحان اللہ باندھی میرا خیال ہے تے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آئے بندہ سبحان اللہ کہہ جو گا ہو جاتا ہے تے جیدی امی نے دس کے بھیجا نا تو پلے آئی مصطفیٰ دے لنگر پہ سنی ماں دا پتر بولے سبحان اللہ زور کوئی نہیں تو سی لگا رہے آج اپنا بھی تے نال دے دا بھی ہاتھ چکے بولے سبحان اللہ بابا جی بیٹھے کرسی تے اے ہر جمعہ پڑھنے واسطے تو جان دینا ہر جمعہ میں دیکھ رہے ماشاءاللہ بلال صاحب آمین یہ بھی ہر جمعہ پڑھنے تقریباً کو مویش جی جی انہوں نے بابا جی کے بیٹے نے مجھے پتا ہے تو یہ ہر جمعہ پڑھنے واسطے جان دینے سیال کوٹ میرے کول تو انہوں میں جمعہ والے دے ملک کرے سب ساڑھے علاقے چاری واساں اتھے ہونا ہے تو انہوں میں علامہ دے ناسی صاحب اتھے تینے سبحان اللہ بندے کل قرآن دے تو یہ تو آڑے کل بول رہی نہیں یہ تو آڑی بھی عزت معاملہ روند نامہ رو تو اچھا جو بولو سبحان اللہ یا اللہ جڑا اچھا جو سچا جی سبحان اللہ تو سانا آمین فرمانی تے در دعا قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اس سال اپنی امین الحاج کر کے آوے ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے رمضان شریف اپنے ابو نال عمرہ کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نا اج جاگنے محفل وچ سونے دا دیدار کرا دے ماشاءاللہ ہون کام اتھے رکھیا جائے ہاتھوں بندہ چکتا جڑا زندہ بھی ہوئے تے جاگدہ بھی ہوئے جڑا نہیں نا ہاتھ چکتا نال دا بیلی پھڑ کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون 1,24,000 انبیاء دنیا دے آئے اللہ نے کسے نبی دی زندگی دی قسم نہیں اٹھائی جدو کملی والے دیواری آئی اللہ نے رجا فرمایا لعمرک انہم لفی سکرتہم یعمہون پروردگار نے فرمایا
فرمایا کملی والے منو تیری عمر دی قسم تیری زندگی دی قسم ہے حضرت گھلڑے دا تاجدار پیر میر علی شاہ رحمت اللہ علیہ ایدہ ترجمہ جو فرمایا آپ فرما دینے کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی کی مسئلہ زندہ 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 رب آپ قسم کھاوے ہو دی چڑھ دی جوانی دی علامہ قاری افضل صاحب اور پیر سید ابرار شاہ صاحب توڑے علاقے دی زینت میں شریف فرما رہے لوگوں دے کلاس پھیلو ہوندے نے کوئی کسی دا سکول پھیلو ہوندہ ہے کوئی کالج پھیلو ہوندہ ہے کوئی یونیورسٹی پھیلو ہوندہ ہے اے میرے جیل پھیلو نے اسی کٹھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ناموس دی خاطر جیل چ رہ کے آئے وقت گزاریا روزانہ جیل چ بھی اسی میلاد شریف دی معاملہ کردے سا تلاوت انہاں دی ہوندی سی تے تقریر روزانہ جیل چ میری ہوندی سی تے انہاں درا ہے تے تواڈے علاقے دے پر انہاں دسو آسی صاحب آئے نے تے اساں سبحان اللہ چوکھی نماز جوڑ کے رکھی رب آپ قسم کھاوے ہو دی چڑھ دی جوانی دی او میں تانوں اج اس جوانی دا تھوڑا تذکرہ سناواں یہ عنوان تے بڑا طویل ہے مگر میں تانوں اج اختصار نال چند ضروری باتاں عرض کرنی ہیں او کیسی جوانی ہوے گی او کیسا کردار ہوے گا کائنات دے اندر جڑا میرے نبی دا سب تو بڑا دشمن او ابو جہل نوجوانوں میدان بدر میدان بدر اسلام دے کفر دی پہلی جنگ ابو جہل مکے جو 1000 پہلوان لے کے آیا ایک بھائی کیوں کر رہے ہو نہیں نا جی میں اپنا کام بھی دیکھنا نا سیٹنگ خراب ہو گئی سبحان اللہ میرا روز دا کام ہے میں 3 سال ہو گئے نہیں کرتے میں بھی کو ٹھیک کروا لیں انشاءاللہ سبحان اللہ بے شک میدان بدر ابو جال اوہ ایک بچپن دا یار یہ دا نام اخنس بن شریک اخنس بن شریک نے ابو جال دے خیمے چ بیٹھ کے آکھے آکے تو میرا بچپن دا یار ہے کیا لگا اس ویلے خیمے چ یا تو ہیں تے یا میں ماں تیسری خدا دی ذات ہے تے میں تینوں پوچھنا میں سچی دس تیرا محمد دے بارے خیال کیے بھائی توجہ میرے والے فرماؤ اسپیکر ٹھیک ہو جانگے تو آواز بھی آوے گی سمجھ بھی آوے گی میرا تے ساؤنڈ والے دا معاملہ ہے 24 گھنٹے میرا ایک کام میں میں 3 سال گزر گئے خطابت کر دیا ہند سندھ میں دنیا ساری پھر کے بیکھی تو آنو گل سمجھا کے جانا میری ذمہ داری ہے میں آیا یہ سے کام منا بھائی میں تو انہوں سمجھا کے جانا ہے میں جڑا پیغام دے بنایا ہوں میں پیغام دے کے جانا ہے انشاءاللہ تو ستھرے طریقے نال دے کے جانا ہے
بھائی اشفاق صاحب نے انہاں دی ٹیم نے انتظام کیتا تسی دور دراز تو تشریف لے کے آئے ہو میں ممبر رسول تے بیٹھا تو مینوں پتہ میری ذمہ داری ہے ان لوگ مینوں سنن واسطے آئے نا میں کچھ دے کے بھیجنا ہاں سفر کر کے آئے ہو خرچہ کر کے آئے ہو نیند قربان بستر قربان کر کے آئے ہو تے خالی تے نہیں نہ جانا ہوئے کچھ لے کے جانا ہے تے میں انشاءاللہ العزیز میرے سائیاں جو میں نے عطا کیتا ہے میں انشاءاللہ اتوانو میاں صاحب فرماتے ہیں جو کچھ ہٹی دے وچ ہووے سو کڈنا بنجارے ایک بنجارے موتی ویچن ایک منکے کج کارے دکاندار کو سودا ہوئے تے دے دیندا نہ ہوئے تے کہندا جی کسے ہور کولو لے لو میری دکان چ سائیاں سودا عشق رسول دا رکھیا تے میں گلی گلی اے تقسیم کر رہا ہوں اوہی انشاءاللہ آپ احباب نو دے کے جانا ہے اخنس بن شریک ابو جال دا بچپن دا بیلی بدر دے میدان چ خیمے چ بیٹھ کے کہنے لگا سویرے تیری تے محمد دی جنگ اسلام تے کفر دی پہلی جنگ یوم الفرقان کہنے لگا میں تینوں اس ویلے خیمے چ بیٹھ کے پوچھنا تیرا محمد دے بارے خیال کی ہے ابو جال میرے نبی دا سب تو بڑا دشمن ہے اپنے یار نو کہنے لگا دشمنی اپنی جگہ پر جے سچی پوچھے تے میرا خیال نہیں میرا یقین ہے کہ میں جھوٹا محمد سچ میں جھوٹا تے محمد کردار تے او جدی دشمن بھی گواہی دے با مدینے دے تاجداراں میں تیری سیرت تو قربان جاواں صورت تے سونی ہے پر سیرت کیا سونی کہ دشمن بھی پہ آخ دے میں جھوٹا محمد سچائے گرامی قدر حضرات رسول اللہ دی زندگی 14 سال دی جوانی میرے نبی دی چڑھ دی کون ہے دیوالی نے دیکھا کہ مکہ چ کوئی حکومت نہیں کوئی باضابطہ حکومت نہیں ایک ہی قانون ہے جس کی لاٹھی اس کی بھینس امیر بہت امیر ہے تے غریب بہت غریب ہے غریباں دا استحصال ہو رہا کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نو خیال آیا کہ میں نوجواناں دی انجمن نہ بناواں آج جڑے نوجوان سیرت مصطفیٰ دا مطالعہ کیتا حلف الفضول ایک بہت بڑی میٹنگ سی مکہ دے اندر اس میٹنگ دے اندر بیٹھ کے او دے تحت میرے نبی نے ایک نوجوان دی میٹنگ بلا لی ایک انجمن بنائی ایک ویلفیئر سوسائٹی مکہ دے اندر بنائی اج میں تواڈے پنڈ دی انجمن نے اج محفل میلاد سجائی نا انج میرے نبی نے ایک انجمن بنا لی نوجوان دی 14 سال دی جوانی ہے اعلان نبوت 40 سال بعد میرے نبی کیتا 14 سال دی کاری افضل صاحب جوانی میرے نبی اس انجمن دا ایک ہی اصول رکھیا کہ اساں امیراں کولوں غریباں دا حق لے کے تے غریباں نوں واپس کرنا ایک دن نبی پاک کو ہے صفا تے بیٹھے صفا پہاڑی تے نوجواناں دی میٹنگ دی صدارت فرما رہے اراش قبیلے دا ایک پینڈو ایک قبیلے والے پہاڑ دی چوٹی تے آیا تے انہیں نیچے مکہ شہر وال ویکھیا تے کعبے وال ویکھ کے کہنے لگا کعبے والے آ تیرے مکے چ میں روندا جا رہا ہوں تے اس مکے شہر دے اندر کسے غریب تے ماڑے دی سنن والا کوئی نہیں اس پینڈو نے جدوں مکے شہر وال تے کعبے وال ویکھ کے پہاڑ دی چوٹی تو انہاں آکھیا میرے نبی دے کنا چوں دی آواز گئی حضور اٹھ کے دوڑ کے دے قریب گئے حضور نے نو پھڑ کے سینے لا کے فرمایا جدیاں کوئی نہ سنے اودیاں میں سننا فرمایا تو میں نو سنا او پینڈو میرے نبی دے گلے لاکے تے رو پیا سید العالمین نے فرمایا میں نو گل دست رویا کیوں جملہ کیوں بولیا کہنے لگا چھڑو جی اس مکہ شہر چ کسے ماڑے تے غریب تے لسے دی تے سنن والا ہی کوئی نہیں میرے آقا نے فرمایا تو میں نو سنا میں تیرے دکھاں دا مداوا کراں گا سن نوجوانو میرے نبی دی جوانی دکھی دی گل دکھی ہے جانے کون ہے دیوالی نو دکھیاں نو جدو سینے لایا نا اتے پھٹ پیا انہیں دل کرے ہن ساری زندگی دے دکھ دے محمد نو سنا جاواں کون ہے دیوالی دے سینے لا کے کہنے لگا جدو میں جوان سا اللہ نے میں نو بیٹی عطا کی تھی میری اونٹنی نو بھی بچہ عطا کر دیتا اپنی بیٹی نو بھی پال لیا میں اونٹ بھی پال رہا ہوں میرا خیال سی جدو بیٹی جوان ہوئے گی اونٹ بیچ کے میں اپنی بیٹی دی شادی کر دے گا آج میری بیٹی دی شادی دا ویلا آ گیا کہنے لگا میں اونٹ بیچن مکے دی منڈی آیا مکے دا ایک چودھری ہے میرا اونٹ خرید کے لے گیا ہن پیسے نہیں پیا دیندا ادھر بیٹی دی شادی دا ویلا قریب آ گیا کہنے لگا بڑے بڑے چودھریاں دیاں سفارشاں ڈالیاں نے وہ چودھری کسے دی سندا ہی نہیں
میرے آقا نے سینے لگا کے فرمایا اس چودھری دا نام کی ہے؟ کہنے لگا سنیا دا نام عمر بن ہشام ہے، لوگیوں نو ابو الحکم آخدے نے۔ میرے آقا نو جلال آ گیا، فرمایا لوگ کہندے ہونگے ابو الحکم کہندے ہونگے، نہ محمدیوں نو ابو جہل کہنا، لوگ ابو الحکم کہندے نے حکمت دنائی دا باپ، پر میرے نبی آکے کی فرمایا اے دانا کوئی نہیں، اے تے ابو جہل جہالت دا باپ تے جہلان دا باپ۔ لوگ کہندے نے سیانا ہی بڑا ہے، ہوں تسی پوچھو گیاسی صاحب لوگاں لئی سیانا تے میرے نبی نو جہل کیوں آکھیا تے ابو جہل کیوں آکھیا؟ اصل نام ہوتا عمر بن ہشام ہے، مکے دا بڑا پھرتیلا نوجوان سی، پر میرے نبی نے فرمایا ابو جہل کیوں؟ سنیے، ایک دن پہاڑ دی چوٹی دے اوتے دو کافر بیٹھے، ایک صفوان بن امیہ تے ایک ابو سفیان۔ اچانک ابو سفیان نے صفوان کو نہیں مار کے آکھیا او نیچے ویکھ، پہاڑی دے نیچے ویکھ۔ ایک ہرنی پہ دوڑ دیو دے پیچھے بھگیاڑ لگیا، بھیڑیا لگیا۔ ہرنی ڈر کے حرم کعبہ چ داخل ہو گئی، پر جدو حرم دی حد شروع ہوئی تے بھگیاڑ انج رک گیا جی میں کسے زنجیر پا کے روک گیا۔ ابو سفیان صفوان کو نہیں مار کے کہنے لگا او نیچے ویکھ کتنا سیانا بھگیاڑ ہے، انہوں پتہ ہے ومن دخلہو کان آمنا، کہ جڑا حرم چ داخل ہو جائے او امن چاہ جاندہ ہے، حرم چ شکار مانا ہے۔ تے بھگیاڑ کیڑا سیانا، انہوں پتہ ہے حرم دی حد شروع ہو گئی تے اے اندر داخل نہیں ہویا، کیڑا سیانا بھگیاڑ ہے، انہوں حرم دی پہچان ہے۔ تے بھیڑیا مڑ کے تے پہاڑ وال ویکھ کے کہنے لگا مینوں تے جانور ہو کے حرم دی پہچان ہے، تینوں بندہ ہو کے جو محمد دی پہچان ہے۔ پتہ لگیا او جنہاں نوں محمد دی پہچان ہو جاؤ تے جاہل او جنہاں نوں کملی والے دی پہچان ہی نہ ہو۔ یار قرآن تے عربی سی نا تے میرے نبی دا پیغام تے عربی سی نا، تے کی ابو جہل عربی نہیں سی آندے، ابو لہب نو عربی نہیں سی آندے، پر انہاں نو عربی ہو کے محمد دی سمجھ نہ آئی، بلال نو حبشی ہو کے یار دی سمجھ آ گئی۔ سیانے ہو جنہاں نو محمد دی سمجھ آ جائے۔ میرے نبی نے فرمایا ہوئے گا لوگاں دا ابو الحکم، میں انہوں ابو جہل کہنا، جاہلان دا باپ ہے، جہالت دا باپ ہے۔ میرے نبی نے فرمایا آ تیرے پیسے میں لے کے دینا، تیرے دکھ دا مداوع میں کراں گا۔ سید عالم نے پینڈو نے پیچھے پیچھے نال لگایا تے نوجوان مکے دے نال لگے تے آگے ابو جہل دے دروازہ کھڑکایا، ابو جہل اکھیاں ملدہ نیند کے خمار چ باہر نکلیا۔ نبی پاک وال ویکھے تے کہنے لگا محمد بن عبداللہ کدھر آئے ہو؟ میرے نبی نے بلانا پسند ہی نہیں کیتا، اس طرح کر کے نہ سرکار نے اس پینڈو نو اپنی کرن دے پیچھے نکال کے نہ تے اپنے سامنے کھڑا کیتا۔ سید عالم ابو جہل نو ویکھ کے تے فرمان لگے اے کول اونٹ خریدے؟ اے واگرے والے ہن ذرا میرے وال توجہ فرمایا جی۔ میرے نبی نے فرمایا اے دے کول اونٹ خریدے تے ابو جہل کر دے، فرمایا پیسے دیتے دینے کے نہیں؟ ہن تسی پوچھو کہ ایسی صاحب آ کی ہے؟ اعلیٰ حضرت دی زبان جاگاں دے اعلیٰ حضرت فرماندے نے تیرے آ گئیوں ہیں دبیل چے، تیرے آ گئیوں ہیں دبیل چے فصحا عرب کے بڑے بڑے، تیرے آ گئیوں ہیں دبیل چے فصحا عرب کے بڑے بڑے، کوئی جان منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان نہیں۔ او جنہاں نو بڑا مان سی نہ بولیاں تے کہ میرے جاتے فصاحت بلاغت ورگا بول دا ہی کوئی نہیں۔ جدو آیا نا میرا ماہی اللہ فرما ہون کوئی بولے ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بسورۃ من مثلہ، اللہ نے فرمایا کوئی انج دی صورت لے آؤ جڑی بولے تے قرآن دی صورت بنے،
کوئی لے آؤ انج دی صورت فاتو بصورت مثل ہی لے آؤ کوئی انج دی صورت جڑی بولے تے قرآن دی صورت بنے ہن کوئی بولے کوئی بولے ابو جال ورگے جنہاں نو بڑا مان سی بولیاں تے ساڑھے ورگی تے عربی بول دا ہی کوئی نہیں جدو میرے نبی بولے نا پھر پتھر تے بولے پر وہ سیانے نہیں بولے وہ سیانے نہیں بولے جنہاں نو بڑا مان سی بولیاں تے اللہ فرما ہون کوئی بول کے بکھاؤ تیرے آگے یوں ہیں تبے لجے فصحاء عرب کے بڑے بڑے کوئی جانے منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان نہیں کونین دیوالی نے فرمایا پیسے دینے کے نہیں کندہ میرے آقا فرمایا لے آؤ ابو جال اندر جا کے پیسے لے آ کے میرے نبی دی تلی تے رکھے سنے آجے تلی تے رکھے میرے نبی نے پیسے پکڑ کے پینڈو نو دیتے ہن پینڈو نالے پیسے لئی جاندہ نالے پردہ جاندہ ہے تے نالے کہندہ جاندہ حوصلے ماڑے آدھے بداوے پیاوا آجزی تگڑیاں سکھاوے پیاوا حوصلے ماڑیاں دے بداوے پیاوا آجزی تگڑیاں سکھاوے پیاوا تے نیرگاراں کی جا کے بگاوے پیاوا جن عرشاں تے رب نے بلاوے کھیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حوصلے ماڑیاں دے بدھاوے پیا تے آجزی تگڑیاں نو سکھاوے پیا وہ جڑے خود سال سب تگڑے بنے سن نا معاشرے بچے چودری بنے سن گل سنائی دے اللہ اور تو چلیے نا جڑا والے روڈ تے ایک بہت بڑا نقش بندی آستانہ آندہ شرک پور شریف اتھے سلسلہ علیہ نقش بندیہ دے ایک بہت بڑے صوفی بزرگ گزرے نے حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ آپ دے مرید نے پوچھا حضور چودری کنوں کہہ دینے یہ لوگ نام نہ چودری بڑا لکھ دینے یہ چودری کی ہوندہ ہے یہ دا مطلب کی ہوندہ ہے آپ نے فرمایا پتر چودری دو ہوندے نے حضور کیڑے فرمایا جد کل مربی ہون چودری ہوندہ ہے جد کل مال ڈنگر وال ہوئے کھوٹی چھوٹی گڑی چھڑی ہوئے بینک بیلنس ہوئے نوکر چاکر ہون بیٹھو چودری ہوندہ ہے تے حضور دوسرا چودری کیڑا ہوندہ ہے فرمایا پتر مربیاں والا چودری مر جائے چودر مک جاندی ہے محمد تک کمی بن کے مر جائے قبر چوی چودر چودری روئے چودری ہو جنہوں نے میرا نبی بنا شاہ جی حوصلے ماڑیاں دے ودھاوے پیا تے آجزی تگڑیاں نو سکھاوے پیا ذرا غور نہ ایک دن نا حضرت بلال حبشی حضرت ابو ذر غفاری دی گرما گرمی ہو گئی ابو ذر غفاری کا فارج قبیلے دے چودری بلال حبشی غلام حضرت ابو ذر غفاری چودری ساننا مدینے دے غفار قبیلے دے تے آپ نے فرمایا چپ کر کالیا چپ کر بلال ہوں نبی دا لاڈلا رو پہ تے اٹھ کے کھلو کے کہندے نے میں دسنا نا نبی پاک نو مینوں کالا آکھیا بلال روندے نبی پاک دی بارگاہ چاہ کے نہ تے رو کے درد کیتی یا رسول اللہ آج حضرت ابو ذر غفاری مینوں کالا آکھیا میرے نبی تے تڑپ گئے سید عالم نے فرمایا بلاؤ ابو ذر غفاری ابو ذر غفاری جدو آئے نا تے جب مسجد دے دروازے دے سامنے آئے نبی پاک بڑے جلال جا کے فرمایا ابو ذر تیرے بچو اجے دور جاہلیت دیاں آکڑا نہیں گئیاں ہائے ہائے یار دے تیور بدلے نا ادھر دنیا زیر و زبر ہو گئی حضرت ابو ذر غفاری دی ٹھیک نکل گئی رو کے تے اوتھے کھلوتے ہاتھ جوڑ لے رو کے عرض کر دینے کملی والے تو تے تیرا رب کر میں نو معاف تے بلال نو میں آپ پہ راضی کر لیا او مسجد نبی دے دروازے دے سامنے چوک سی
حضرت ابو ذر غفاری جا کے نا چوک وچ زمین تے لیٹ گئے، سارے مدینے دے لوگ کوٹھیاں تے چڑھ کے ویکھ رہے تے حضرت بلال حبشی نے نا آواز دے کے ابو ذر غفاری فرماتے نے بلال ذرا قریب آ، بلال قریب آئے نا تے آپ فرماتے نے انج کر کے ہاتھ جوڑ کے فرماتے نے بلال ذرا میرے چہرے دے تے اپنا قدم رکھی، ذرا میری آنکھ ٹوٹ جاوے۔ بلال نے آ کے حضرت ابو ذر غفاری دے پادوں تو پکڑے، چک کے سینے لا کے ایتھے بوسا دیتا تے چم کے فرماتے نے اے چہرہ میں زمین تے رولن دینا جڑا میرے ماہی نو بڑا پسند ہے۔ حوصلے باڑیاں دے ودھاوے پیا تے عاجزی تگڑیاں نو سکھاوے پیا۔ واہ مدینے دے تاجدارا تیرے کردار تو صدقے جاوا۔ گرامی قدر حضرات، کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم؟ آکڑا میرے نبی پتہ کیویں پھر توڑیاں سناواں؟ تسی بولے نہیں تے میں سنا دینا سی۔ اج میں تانوں چیک پیا کرنا تساں تقریر کیویں دی سننی، پھر میں اونج دی شروع کرنی ہے۔ جے تقریر شروع نہیں ہوئی اج میں تانوں چیک کر رہا ہوں، بس تقریر اج میں شروع کرنی ہے۔ جیڑا موضوع اشفاق صاحب نے دیتا ہے وہ بہت لمبا موضوع ہے، مگر میں انشاءاللہ پورا سنا کے جانا ہے۔ اج میں اپنا رانجا راضی کرنا، پھر میں تہاڈا رانجا راضی کر دینا۔ ایک نا حضرت بلال حبشی دے بارے کسی نے آ کے عرض کی تھی، یا رسول اللہ بلال مکے دی گلیاں چ بڑا آکڑ آکڑ کے چلدا ہے۔ نبی کریم نے حضرت بلال حبشی نو پیغام بھیجا، ذرا میری گل سن۔ جو حضرت بلال حبشی آئے نا، ہن میرے نبی دے سمجھاون دا انداز اپنا سی، ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ۔ حضرت بلال نو سامنے بٹھا کے میرے نبی فرماتے نے بلال تینوں میں قرآن سناواں۔ اچھا ہن قاری افضل صاحب قرآن پڑھن تے انج لگدا نا جویں قرآن نازل ہو رہا ہے۔ قاری قرآن پڑھے، کوئی عالم قرآن پڑھے، لطف آوندا ہے تے جدوں قرآن والا آپ پڑھے۔ میرے آقا فرمایا بلال میں تینوں قرآن سناواں۔ عرض کی تھی یا رسول اللہ سناؤ نا۔ اس ویلے میرے نبی ایک آیت پڑھی، آکھو سبحان اللہ تے میں بھی پڑھا۔ پھر بھائی بے مرشدہ چپ رہے تو مرشد والا بولے سبحان اللہ۔ جنازہ گائے نا جی، جنازہ گائے ایتھے جنازے ہوندے ہون گے، پر ہن جدوں کدے کوئی آوے نا انہیں تو سبحان اللہ دی آواز آوے تو انہیں پتہ لگے جنازے نہیں ایتھے میلاد بھی ہوندا تو سنی سبحان اللہ کہہ کے جان دے۔ اولاد والی نے فرمایا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبهم الجاہلون قالوا سلام۔ قولین دے والی نے اللہ فرمایا جڑے اللہ دے بندے رحمان دے بندے نے او زمین تے اکڑ کے نہیں چل دے، او زمین تے نیوی پا کے چل دے۔ حضرت میاں محمد بخش نے دا ترجمہ جے فرمایا، آپ فرما دے نے عشق جناں دی اے بے حدی رچیا او تے ٹر دے اپنی ٹورے اے گیراں دی گل او نہیں سنے دے، کانے اونا دے ڈورے۔ اچھا اچھا ایک ماہ مدن گورا سا اچھا اللہ اکبر ماشاءاللہ توجہ ہے جی۔ بلال حبشی نے جدو آیت سنی تو میرے نبی فرمایا ایک اور سناواں۔ عرض کی تھی یا رسول اللہ، میرے نبی فرمایا اللہ فرماتا وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا، زمین تے اکڑ کے نہ چلو۔ بلال حبشی ساریاں آیتاں سن کے نہ تے ہاتھ جوڑ کے رکھی تھی گل تے ٹھیک ہے، پر اے منوں کیوں سمجھا رہے ہو؟ ہن میرے نبی فرمایا بلال سنے تو مکے دیاں گلیاں چ آکڑ کے ٹورنا۔ بلال دی تے نکل چیخ گئی، عرض کی تھی کہ میں کی آکڑنا یا رسول اللہ، کتھے میں حبشی غلام آزاد کردہ، کتھے مکے دے چودری تے میں انہاں گلیاں چا آکڑ سکنا؟ انہاں گلیاں تے میری منڈیاں چا بولیاں لگ دیاں رہیاں، ویچ دے بھی رہے، خرید دے بھی رہے، مار دے بھی رہے، تے میں کیوں آکڑنے سونیا؟ حضور فرمایا جو لوگ کہندے نے بلال آکڑ کے چل دے،
اس ویلے بلال حبشی نے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والے آؤ جے سچی پوچھنا تے مینوں آکڑا تو دتیاں نے عرض کی تھی کملی والے جدوں مکے دی گلی چ کسے کافر نو اکڑ کے ٹردا ویکھاں اندروں تیرے عشق دی آواز ہوندی ہے بلال اکڑ بلال اکڑ اے جھٹا ہو کے اکڑ سکدا ہے تو سچا ہو کے بھی اکڑ عرض کی تھی ماڑے نو تے اکڑاں دتیاں کیوں نے سنیا غریبان دا پکھ کرنے والے سانو تے غلاماں نو آکڑاں کیوں دتیاں نے تو پتہ چلیا حوصلے ماڑیاں دے بتاوے پیا تے عاجزی تگڑیاں نو سکھاوے پیا آ میرے نبی دا کردار نوجوانوں ہن حضور جوان ہوئے نا آؤ جی ان میں تواڈے عنوان وال چلے اے کہندے سن سانو نبی پاک دی اج شادی سنانی ہے تے اے چونکہ سیرت طیبہ دا موضوع ایک پہلو ہے میں آج او عرض کرنا ہے کون ہے والی صلی اللہ علیہ وسلم جدو مکے چ جوان ہوئے 25 سال دی میرے نبی دی جوانی تے مکے چ خاتون ہے ایک عورت ہے جدا نام ہے خدیجۃ الکبریٰ او بولے جنہوں اپنی امی نال پیار ہے میں مومنہ دی ماں دا ذکر کرن لگا ماں میری تے تہاڈی سارے ایمان والے دی حضرت اما خدیجۃ الکبریٰ مکے دے اندر عورت دی قدر کوئی نہیں ایک باپ دے 11 بیٹے نے تے جیڑا باپ فوت ہو جاندا تے بڑا پتر اپنی ماں نال نکاح کر لیندا ماں دی کوئی قدر نہیں عرب دے اندر ایک میلہ لگدا سی اس میلے دے اندر شاعر اپنی بیوی دی تعریف وچ شعر پڑھدا سی تے لوگ واہ واہ کردے سن یعنی بیوی دی قدر بھی کوئی بیٹی نو زندہ دفن کر دیندے نے بہن نو تے پوچھدے ہی نہیں پر اس دور دے اندر جدو لوگ اپنی بیویاں دی تعریف مجمع چ کر کے تے واہ واہ سمیٹ دینا اس دور دے اندر مکے چ ایک عورت جنوں جاہل عوام بھی طاہرہ کہندی ہے پاک عورت او پاک عورت اما خدیجۃ الکبریٰ دولت اتنی کہ علماء فرماتے ہیں کہ مکے دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھی جائے تے اما خدیجہ دی کلی دی دولت ایک پلڑے چ رکھی جائے تے آپ دی کلی دی دولت سب تو زیادہ گرامی قدر حضرات اما خدیجۃ الکبریٰ دی شادی ہوئی جوانی دے اندر اللہ نے 2 پتر ایک بیٹی عطا کی تھی شوہر فوت ہو گئے دوبارہ شادی کی تھی پھر اللہ نے بیٹی بیٹا عطا کیتا او شوہر بھی فوت ہو گئے اما خدیجہ فرما دیا میں 25 سال دی جوانی جو 2 مرتبہ بیوہ ہو گئی ہونا خیال کر لیا کہ اللہ نے دولت بڑی دیتی ہے اولاد بھی ہے 2 مرتبہ بیوہ بھی ہوگی ہون میں شادی نہیں کرنی اپنی اولاد پالن تے کاروبار کرا کاروبار کر دیا رہی ہیں تے آپ تجارت دا کاروبار کر رہی ہیں حالانکہ آپ دی زندگی ہونی 40 سال گزر گئی کدے کدے جدو دل اداس ہوتا ہے تے مکے دے باہر ایک ککھاں دی کلی ہے اس ککھاں دی کلی چ نوجوان جدا نام ہے ورقہ بن نوفل ورقہ بن نوفل او نوجوان ہے جڑا حضرت اما خدیجۃ الکبریٰ دے چاچے دا بیٹا ہے ورقہ نے جدو دیکھیا کہ میری ساری قوم بت پرستی کر دی تے ورقہ نے اپنا مکہ چھوڑیا تے او مکے تے جا کے باہر ایک ککھاں دی کلی پا لئی کدے تورات دی تلاوت کردا ہے کدے زبور دی کردا ہے کدے انجیل دی تلاوت کردا ہے اللہ نو واحد ایک مندا ہے اما خدیجہ دا کدے کدے دل اداس ہوندا ہے تے ورقہ بن نوفل کول جاندیاں اٹھ کے کھڑا ہو جاندا ہے مکے دی ملکہ آئی میری باجی آئی آپ انہوں کہہ دیا میں کو اللہ دا کلام سنا وہ کدے زبور کدے تورات کدے انجیل سنا دے اما خدیجہ نو سکون مل دے نوجوانوں اما خدیجہ فرما دیا ایک دن میں ورقہ بن نوفل دے کولے آئی ورقہ بن نوفل نو کہہ دیا میں اللہ دا کوئی کلام سناؤ ورقہ بن نوفل نے تورات بھی رکھ لی زبور بھی رکھ لی انجیل بھی رکھ لی نوجوانوں ورقہ بن نوفل تلاوت سنا رہے ہو اچانک ورقہ کہنے لگا باجی خدیجہ اج میں تینوں ایک عجیب گل سناؤں اما خدیجہ فرما دیا سناؤ بے ورقہ کہنے لگا باجی خدیجہ
آ جڑیاں آسمانی کتاباں نے انہاں کتاباں دے اندر لکھے آئے او دو پہاڑاں دے درمیان جڑا مکہ شہر ہے اس مکہ شہر دے اندر ایک اللہ دا آخری نبی آوے آ جڑی آسمانی کتاباں نے انہاں کتاباں چ لکھیا کہ مکے دے اندر کو اللہ دا نبی آوے گا پڑھا قرآن کہ انہاں کتاباں چ لکھیا کو نبی آوے گا اللہ نے رجا فرمایا الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل فرماندا اے اوہی کملی والا آیا جیدا ذکر اس تو پہلے تورات وچ بھی سی تے انجیل وچ بھی سی اوہی محبوب آ گیا ورکا کہنے لگا تورات تے انجیل تے زبور چ لکھے سب مکے شہر چ کہ نبی آوے گا اما خدیجہ نے پہلی بار اپنے کنا چ جدو اے لفظ سنیا نا کوئی نبی آوے گا فرما دیا میں اٹھ کے گھر آئی ادھی رات تک میں سوچ دی رہی مکے چ کوئی نبی آوے گا اما خدیجہ فرما دیا کہ ادھی راتوں رات ڈھلی تے میری اکھ لگ گئی آپ فرما دیا میں اپنے خواب وچ ویکھنی آسمان دا سورج ٹوٹ کے میری گودی دی اندر آ گیا فرما دیا میں ویکھنی سورج دی لو مشرق وچ بھی جاندی ہے مغرب وچ بھی جاندی ہے اما خدیجہ فرما دیا میری اکھ کھل گئی ساری رات میں تارے گندیاں گزار دی تھی صبح ہوئی اما خدیجہ اٹھ کے برکہ بن نوفل کو لے آ گئی فرما دیا بے برکہ اج رات میں بڑا عجیب خواب دیکھے آئی آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چاہ گیا ہے تلوہ مشرقی چ بھی جا رہی ہیں مغربی چ بھی جا رہی ہیں برکہ بن نوفل نے پرانیاں کتاباں کھول لئیاں کدے کتاباں دے برکے بیخ دا کدے اما خدیجہ دا چہرہ بیخ دائیں کہنے لگا باجی خدیجہ آؤ یاد کر میں تینوں دس دارے آؤ اس مکے چ اللہ دا نبی آوے گا اما خدیجہ فرما دیا میں نے یاد ہے برکہ کہنے لگا باجی خدیجہ آؤ تیرے خواب دی تعبیر ہے میں ایک دن ویڑا تیرا آوے گا گودی تیری آوے گی بیچو رب دا نبی آوے گا تے لوہاں مشرق چ بھی جان گیا مغرب چ بھی جان نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری سیدی مرشدی سرکار کی آمد جنہوں سمجھ آ رہی ہو بولے سبحان اللہ ہن میں چلے ہیں عشق دی وادی وچ اما خدیجہ نا بڑی حیرانگی نال برکہ بن نوفل وال ویکھ کے فرمان لگیاں آ کی گل پہ کرنا ہے تینوں پتہ میری عمر 40 سال ہو گئی ہے میری زندگی کو مرد آنا ہے برکہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیر تے آئی بن گئی ہے ان پڑھے لکھے نوجوان بیٹھے ہو سکتا کسے نوجوان دے ذہن چ خیال آوے آسی صاحب اما خدیجہ تے خواب وچ سورج ویکھیا سی تے برکہ بن نوفل نے آکھیا نبی آوے گا ایک ہی توجیہ ہوئی پڑھا قرآن اچھا بولو سبحان اللہ ساؤنڈ والے نے بھی تساں ڈرا چھڈیا کہ بھائی سمجھ نہیں آ رہی تو نہ بند کر چھڈیا کئی بیلی ہوندے نہ بھائی او میاں صاحب نے فرمایا مر مر ایک بناون شیشہ تے مار وٹا ایک پن دے دنیا اتے تھوڑے بندے قدر شناس سخن دے توجہ فرمائے یہ سورج کیڑا ہے سنیے قرآن اللہ نے رجا فرمایا ایوہ النبی اِلْنَا رُسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا اللہ فرماتا کملی والے آسا تینوں چمکن تے چمکان والا سورج بنا کے بھیجے میاں محمد بخش نے دا بڑا مٹھا جا ترجمہ فرمایا عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے سورج وانگ
सूरज वांग नूरानी मथा नजर न कीती जावे जे पत्थर दिल वाला तके ते अखी पानी आवे। सहाबा फरमाते ने कअन्न शम्स तजरी फी वजहिही, सहाबा फरमाते ने जेड़ा नबी पाक दा चेहरा वेखदा सी ओनू इंज लगदा सी जिवें सूरज मुहम्मद दे चेहरे दे विच चमकदा है। ये ओ सूरज एक वे आसमान दा सूरज, एक नबूवत दा सूरज, पर फर्क पता की है? ओं ते बेशुमार फर्क ने, पर एक अर्ज कर देवां, सुबह सूरज चढ़ना रात नूं असीं सारे आवाज़ां मारीए ते आंदा ओ बोलो मोतियां दी सरकार, रात नूं सूरज नहीं आंदा, पर कमली वाला ओ नबूवत दा सूरज दिने भी चमकदा है। पर आ जेड़ा दुनिया दा सूरज ना ये जमीन दे उत्ते उत्ते चानन करदा है। मेरा नबी ओ नबूवत दा सूरज है, गुलाम जमीन दे थल्ले कब्र च भी आवाज मारे उत्थे भी आ जाता है। मेरा नबी ओ सूरज। अम्मा खदीजतुल कुबरा ने जदों ख्वाब वेख्या ते घर आके फरमा दिया मैं परेशान हो गई। आप फरमा दिया कि मैं घर रात नूं आके लेटी ना ते मैं मक्के दे एक एक चौधरी ते एक एक ताजर नूं अपने ज़हन ते सोच दे वजन ते तोल के वेखिया कि कोई है जेड़ा मेरी ख्वाब दे मयार ते पूरा उतरे। फरमा दी मक्के च कोई मेरे मयार ते पूरा ना उतरिया। मैं सोची पै गई वो कौन है जेड़ा मेरी जिंदगी चाहेगा। आप फरमा दिया उन्हां दिनां विच मक्के च मेला लगदा सी ते सारे मक्के दे मर्द मक्के दे बाहर जाके मेला मनादे सन ते औरतां हरमे काबा च आ जांदियां। आप फरमा दिया मैं औरतां च बैठी, मैं कायनात दी मुअज़्ज़ज़ तरीन खतून सां, औरतां मेरे इर्द गिर्द बैठियां। मदीने दा इक यहूदी आया, उन्हें काबे दा तवाफ कीता ते औरतां वल वेख के कहण लगा ऐ मक्के दी ओ मुअज़्ज़ज़ औरतो याद रखियो साडे यहूदियां दी किताबां च लिखिया है कि तुहाडे मक्के का अल्लाह दा नबी आउण वाला है ते जे ओ नबी आ गया ते तुहाडे च किसी मुअज़्ज़ज़ खतून नूं निकाह दा पैगाम भेजे ते इनकार ना करे जे ओ मोमिना दी मां बननी है। अम्मा खदीजा फरमादी है जेड़ियां नौजवान बच्चियां सन छोटे छोटे पत्थर लेके ओ यहूदी नु मारन लग पिया कि इनु हया नहीं आउंदी, कवारियां बच्चियां विच आके इंज दी गल कर रहे। आप फरमादियां ओन पत्थर पियां मारन ते मैनू खा पिया याद आवे। अम्मा खदीजा फरमादी है मैं घर आ गई। कातिब तकदीर ने देखो इंतजाम कैसे कीते। अम्मा खदीजा दे भाई दी शादी हो गई ते शादी किदे नाल होई? मेरे नबी दी फुफ्फो हजरत सफिया दे नाल। ओ सफिया मिलाद शरीफ दा महीना ना 12 रबीउल अव्वल ने जदों कमली वाले मां दी गोदी विच आए ते कमरे च जेड़ी पहली औरत आई ना वो हजरत सफिया सी। ते फुफ्फो सफिया फरमा दिया मैं कमरे च आके वेख्या दीवा पिया बलदा ते दीवे दी लो नजर ही ना आवे, जिधर वेखनी चानन मुहम्मद ही नजर आ रहा है। ओ सफिया जिन्हें पहली बार नबी पाक नु गोदी च उठाया, मेरे नबी नु पालिया। फुफियां ते अज भी भतीजियां नाल बड़ा प्यार करदियां ने, पर कायनात च उंज दी फुफो कोई नहीं ते मुहम्मद वर्गा भतीजा कोई नहीं। उस फुफो ने बड़े चावां नाल मेरे नबी नु पालिया सी, प्यार बड़ा सी नबी पाक दा अपनी फुफो हजरत सफिया दे नाल। इधर हजरत सफिया दी शादी हो गई अम्मा खदीजा दे भाई दे नाल। जदों भी कदे भाभी ते नान ने इकट्ठियां बहना ना ते जो किसे दा आशिक होवे गल उसे दी करदा। जदों भी अम्मा खदीजा ते हजरत सफिया ने भाभी ते नंद ने इकट्ठियां बैठना ना ते हजरत सफिया पता की कहना फरमाना खदीजा मेरा एक भतीजा है ते कोई सोना कोई ओ सोना ते नाम है ओदा मुहम्मद। पहली बार जदों कमली वाले दा नाम खदीजा दे कन्ना च पिया ते आप फरमा दिया मैनू अजीब जी लज्जत आई। कितना सोना नाम है, कितना सोना नाम है। ते हजरत सफिया फरमा दिया पर लोग उन्हें मुहम्मद नहीं कहते। अम्मा खदीजा फरमा दिया की कहते ने ते सफिया बोल के फरमा दिया मक्के दे लोग उन्हें सादिक ते अमीन कह के बुलाते हैं। सादिक दा माने सच्चा
تے امین دا معنی امانت دار. بھائی اشفاق نے مینوں موضوع تے دے چھڈیا پر تسی کدے میرے تے رہن دیندے تے میں موضوع تواڈے پنڈ والا سنانا سی. ہن میں تانوں او سنا رہا جڑا بھائی اشفاق نے میری ذمہ داری لگائی مگر میں انشاءاللہ انہوں نبھا کے جانا چاہنا. صادق دا معنی سچا، امین دا معنی امانت دار. میرا تیرا نبی او صادق تے سچا ہے کہ جڑا نال لگ جاوے کوئی صدیق بن جاندا ہے، کوئی صدیقہ بن جاندی ہے. تے امین ایسا کہ رب دے پورے مکے چ ایک امین وسدا ہے تے اس امین رب نو اینا پیارے کہ اللہ نے قرآن چ فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. اللہ فرماتا میں نو اس امین شہر دی قسم ہے اللہ دے مکے چ ایک امین وسدا ہے پر اس امین رب نو اینا پیارے کہ رب نے پورے مکے شہر دا نام ہی امین رکھ دیا. اللہ فرماتا ہے وہذا البلد الامین، میں نو اس امین شہر دی قسم ہے. ایسا امانت دار میرا نبی. قاری افضل صاحب شاہ جی قبلہ یاد ہجرت دی راہ جدو ابو جال اینڈ پارٹی میرے نبی دے گھر دا محاصرہ کر کے ننگیاں تلوارہ لے کے کھڑے تے اندر مولا علی نو میرے نبی فرما رہے علی میں مدینے چلیاں تے او تھیلا رکھے او تھیلا ادھے چ نہ کافراں دیاں امانتاں نے تے سویرے انہاں دیاں امانتاں دے کے تے میرے پیچھے مدینے آ جائیں. سن کے تے خوش ہو جو اس نبی دے نوکر ہاں. کافر نگیاں تلواراں لے کے قتل بھی اسے نبی نو کرن آئے نے تے امانتاں بھی اسے نبی دے گھر ہی رکھی تے کہندے نے دشمنی اپنی جگہ ہے تے امانت دار ہے. اے او امین ہے میرا نبی. حضرت صفیہ نے آکھیا میرا بھتیجا صادق تے امین ہے. نوجوانوں ویلا گزردا جا رہا ماں خدیجہ فرماندیاں نے چند دن دے بعد مکے دا تجارت دا قافلہ ملک شام ول جا رہا. اما خدیجہ بڑیاں پریشان بیٹھیاں. حضرت صفیہ آکے فرماندیاں خدیجہ کیوں پریشان ہے؟ اما خدیجہ فرماندیاں نے اج میرا بھی کو پتر جوان آندا کو میرے سر دا سائی بھی آندا میرا قافلے دا سامان ملک شام جا رہا ہے کوئی میرا سودا بھی بیچ کے آندا میں لوگاں نو تنخواہ دے کے سودا بھی بیچنی آ نہ کوئی صادق مل جائے نہ کوئی امین مل جائے. اما خدیجہ نو حضرت صفیہ فرمان لگیاں خدیجہ جی آنکھیں دیکھ صادق تے امین نو میں بھی جاننی ہوں. اما خدیجہ فرما دیاں کون ہے؟ حضرت صفیہ فرما دیاں یاد کر نہ تینوں دس دی رہی ہیں میرے کا بھتیجا محمد ہے انہوں دنیا صادق تے امین کہہ دیئے کہ آنکھیں تے میں انہوں بلاواں تیرا سودا بیچ آوے. نوجوانوں اما خدیجہ دلکبران میرے نبی نو پیغام بجے ذرا میرے محل میں چھے آیا جے ادھر میرے نبی ٹر پہ ادھر اما خدیجہ دی سہیلی جی دا نام نفیسہ. اما خدیجہ نے نفیسہ نو بلا لیا ایک باریک جے پردہ درمیان چ لٹکا لیا اور سامنے دروازے چ میرے نبی نے آنا ہے. اما خدیجہ فرما دیا نے میں تے نفیسہ پردے دے پیچھے بیٹھ گئیاں جدوں دروازہ کھلیا کملی والی اندر آئے. اما خدیجہ فرما دیا پہلی نگاہ محمد چہرے تے پئی تے میں نو انج لگیا جی میں خواب والا سورج پہ آیا لگیا جی میں خواب والا سورج. لگیا جی میں خواب والا سورج آ رہا. بھائی افضل قادری نے میرے کان چاکھیا او تو پرسوں کے شعر پڑھیا سی جو بھی پڑھ دیو ہن موقع آیا پڑھ دے ماں. تھوڑا ہولا بولو باہر آواز نہیں جانی چاہیے تے ہاتھ تے چکنے نہیں مت کدھر کوئی شہید نہ ہو جائے. کیمرے گلو کنے 1 2 3 تے 4 کیمرے تے موبائل وکھرے. اے میں جے گھر نہیں جانا تے انہاں نے میری تقریر یوٹیوب تے سوشل میڈیا تے اپلوڈ کر دینی تے تانوں پوری دنیا ویکھے تے انہاں سارے لوکاں پورے پاکستان دے آکھنا کہ اسی صاحب ساڈے علاقے چ نہیں سبحان اللہ کرواندے تے اپنے شہر والے تواڈے کول بول دے ہی نہیں. روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ. یا اللہ جڑا اونچا سبحان اللہ بولے اج تو بعد اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے. ہن جڑا اس تو اونچا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاؤ. جڑا اس تو اونچا بولے او دے صغیرہ کبیرہ سارے گناہ ہی معاف فرما دے.
انج بولو سبحان اللہ اما خدیجہ فرما دیا جدو کملی والے آئے تے میں ویکھے آؤ تے ویکھنی کیا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظر کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھاؤ کے پھبن وہ سناؤ کے سخن مورا پھونک دیا سب تن من دھن جے آنکھوں تے ایک ترجمہ حضرت میاں محمد بخش کو نہ کروائیے سنی ماں دا پتر بولے سبحان اللہ جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے تے جدی ماں درود دیاں لوریاں تے پالے او بولے سبحان اللہ عارف کری رحمت اللہ علیہ فرما دینا کالے کنڈل زلف مہید جال جھلے ان کیڑا اکھ نلے اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑے آ دل